اللہ نے میرے نبی دیاں دعاواں دے اندر برکتاں تے رحمتاں رکھ چھڑیاں نے. میرے آقا ان کر کے ہاتھ چک دے نے, اے پاک پیغمبر ہاتھ اٹھائے تے منگیاں نیک دعاواں. اے حضرت انس واسطے اے پاک پیغمبر ہاتھ اٹھائے منگیاں نیک دعاواں. برکت دے دے انس دے تائیں امن ٹھنڈیاں ہواواں. شالا عمر جوانیاں مانے ننّا انس پیارا. شالا عمر جوانیاں مانے ننّا انس پیارا. بخش دے مولا اس دے تائیں نالے قوم قبیلہ سارا. میرے آقا علیہ السلام دعا کر دینے حضرت انس واسطے اللہم اکثر مالہ و والدہ. اللہ انس دے مال دے اندر بھی برکت پا دے تے انس دی اولاد دے اندر بھی برکت دے دے.